السلام علیکم تے چڑھدے پنجاب دے متراں نوں ست سری اکال۔ کی حال آ دوستو؟ میں تہاڈا ویر رانا خالد مقبول۔ سیانیاں دی نا اک گل بڑی مشہور آ وی جس بندے دی چوری ہو جاوے نا، اوہنوں بندہ بندہ چور دیندا۔ اج صبح صبح نا بہت سارے یوٹیوبراں نوں اک میسج آیا ہونا، نوٹیفکیشن آیا ہونا YT studio چ یا میل آئی ہونی نان ایشو دی، 10/3/2024، channels removed for spam and ڈیسیپٹیو practices. یعنی کہ تہاڈا جیہڑا چینل آ نا، اوہ ڈھاہ دتا گیا، یوٹیوب دے اتوں ختم کر دتا گیا، ٹرمینیٹ کر دتا گیا، وی تسیں جیہڑا نا ایہو جیہی غلطی کیتی آ، کوئی فراڈ کیتا آ یا کوئی فراڈ آلی ویڈیو پائی آ، کسے دا کوئی چوری کر کے کچھ لایا، یعنی کہ تہاڈا چینل جیہڑا نا اوہ ختم کرتا یوٹیوب نے۔ تے بہت سارے ویراں دی اک ادھی ویڈیو جیہڑی آ، اوہ وی ڈیلیٹ ہو گئی ہونی آ۔ تے جدوں بندہ ایویں دی کوئی خبر دیکھدا یا سندا اپنے چینل دے بارے، ظاہری گل آ، یوٹیوبر محنت بڑی کردے آ اور بڑی بڑی سالاں توں لگے ہوئے آ یوٹیوب دے اتے۔ تے جے ایہو جیہا میسج دیکھ لین یا میل دیکھ لین نا، تے بندے نوں پیڑ بڑی ہوندی آ، اندروں بڑی تکلیف ہوندی آ۔ تے خاص طور تے جیہڑے نویں یوٹیوبر آ، ساڈے ورگے آ، اوہناں نوں تاں فیر باہلی ہوندی آ۔ تے ایہہ جیہڑا میسج آ نا، جدوں ایہو جیہا بندہ پڑھ کے، فیر بندے دے ذہن دے وچ نا اک خیال آندا وی یار، میرے چینل دی یا میری ویڈیو دی نا کسے نے رپورٹ کر دتی، اس واسطے میرا چینل جیہڑا آ اوہ ختم ہو گیا، یوٹیوب نے ڈھاہ تا، ویڈیو وی ڈھاہ تی۔ تے بندے دا دھیان جیہڑا نا، بندہ اپنا کوئی دشمن جیہا لبھن ٹر پیندا۔ جداں میں تہانوں کہیا وی بندہ بندہ نوں انج ای لگدا کہ یار، ایہہ فلانے بندے نے کیتا ہوندا۔ تے کوئی ایہو جیہا بندہ تاں ہوندا نہیں، بندے دے یاراں دوستاں آلے نوں ای دھیان جاندا وی یار، میرے آہ فلانے بیلی نے، ایہہ میرے توں سڑدا ہونا، تاں کر کے ایہنے میری رپورٹ کیتی ہونی آ یا کسے کولوں کراتی ہونی آ۔ تے بندے دے دل دے وچ نا یاراں دوستاں واسطے اک نفرت جیہی آ جاندی آ۔ اس دے بارے چ وی میں تہانوں دسدا آں، پر اس توں پہلاں میں اک گل تہانوں سارے ویراں نوں دس دیواں، ویکھن آلیاں نوں، جنہاں نے نویں نویں میرے طرح یوٹیوب چلائی آ، وی گل ایہہ ہیگی آ کہ یوٹیوب جیہڑا نا، ایہہ بندے دی ویڈیو نوں یا چینل نوں کیویں ڈھاندا، اوہ ذرا سن لو۔ وی سب توں پہلاں تاں ایہہ کوئی اک رپورٹ نال چینل نہیں اڈدا ہے۔ ایہہ کوئی 100-50 رپورٹاں اکو واری ہون تے اوہدے وچ وی یوٹیوب ایہہ دیکھدا کہ کیہڑی گل دے اتے زیادہ بندیاں نے رپورٹ کیتی ہوئی آ، اوہ اس بارے چ چیک کردا۔ اک گل میری ایہہ کن کھول کے سن لو، بلکہ پلے بنھ لو، وی جے تہاڈا کانٹینٹ ٹھیک آ، چنگا آ، کوئی مذہب دے خلاف نہیں ہے، کسے بندے دے ویسے خلاف نہیں ہے، تسیں اوہدے وچ کوئی غلط گل نہیں کردے ہے، کوئی مائی دا لال تہاڈی رپورٹ کر کے تہاڈا چینل ختم نہیں کرا سکدا ہے۔ ہاں، اگر جے تسیں اوہدے وچ کوئی غلط گل کیتی ہوئی آ یا کوئی واقعی اوہ جیہڑی کسے نے جے کوئی 100-50 بندے نے جے رپورٹ کیتی آ، تاں فیر وی یوٹیوب اوہنوں آ کے دیکھو گا۔ جے اوہدے وچ اوہو جیہی گل اوہنوں لبھو گی نا، تے فیر اوہ چینل نوں تہاڈے نوں ریموو نہیں کردا اکو واری یا اوہنوں ختم نہیں کردا ہے۔ اوہ اوہنوں وارننگ تے لے کے آؤ گا تے اوہ تہانوں کہو گا وی کمیونٹی گائیڈ لائن جیہڑیاں جا کے پڑھو، تے اوہدا اوہ اک کورس کراؤ گا تے 90 دن واسطے اوہ جیہڑی وائلیشن آ جیہڑی، اوہ تہاڈے چینل دے اتے رہو گی۔ اس توں بعد اوہ اپنے آپ ختم ہو جاؤ گی۔ ہاں، جے تسیں اوہ 90 دناں دے وچ فیر کوئی ایہو جیہی حرکت کردے آ جیہڑی یوٹیوب نوں پسند نہیں ہیگی یا تسیں اوہدی خلاف ورزی کردے آ، فیر تہاڈا چینل جیہڑا نا اوہ یوٹیوب توں ڈھاندا آ۔ اس واسطے ایویں کسے دے پچھے لگنا، کسے بیلی سجن دے اتے شک کرنا یا کسے دے کہن دے اتے ایہو جیہی گل کرنی، ایہہ کرنا نہیں چاہیدا۔ اوہ کتے آلی گل نہیں ہونی چاہیدی وی کوئی بندہ کہہ دیوے وی اوہ کتا تہاڈا کن لاہ کے لے گیا تے تسیں کتے پچھے بھج پو، اپنا کن نہ دیکھو۔ سب توں پہلاں اپنا کن دیکھنا چاہیدا۔ جے یوٹیوب دی ایہو جیہی کوئی گل ہووے نا، پہلاں اوہ دیکھنی چاہیدی آ وی ایہدے بارے چ پڑھنا، دیکھنا چاہیدا، سننا چاہیدا وی ایہہ کیوں کیتا، کیویں ہویا۔ اچھا، ہن آندے آں وی ایہہ کی ہویا۔ اصل دے وچ تسیں دیکھو، 10/3، یعنی کہ 10ویں مہینے دی 3 تاریخ ہے، کل دی گل ہیگی آ۔ یوٹیوب نے جدوں ایہہ تہاڈا چینل ٹرمینیٹ کیتا آ، ویراں دے چینل بند کیتے آ نا، اس توں گھنٹے بعد ای اوہناں نے ایہہ میل کر دتی آ تے ایہہ لکھیا ہویا ایہہ ہیگا کہ تہاڈی جیہڑا ساڈے کولوں، یوٹیوب کہندا وی ساڈے کولوں غلطی ہو گئی آ، اسیں غلطی نال لوکاں دے جیہڑے چینل آ اوہ ٹرمینیٹ کرتے، ڈھاہ تے یوٹیوب توں، تے ہن دوبارہ اسیں اوہناں نوں ایکٹیو کر دتا آ۔ بہت ساریاں دے ویراں دے جیہڑے آ اوہ ایکٹیو ہو گئے ہوئے آ اور بہت ساریاں دے ہور گھنٹے، 2 گھنٹے یا 24 گھنٹے دے اندر ہولی ہولی جیہڑے آ اوہ ایکٹیو ہو جان گے تے جیہڑی اوہناں دی ویڈیو اڈی ہوئی، اوہ وی ویڈیو اوہناں دی جیہڑی آ نا، اوہ واپس آ جوگی۔ ایویں ایدھر اودھر جیہڑے آ نا کوئی پنگے نہ لیو، اپنا چینل جیہڑا آ اوہ خراب نہ کر لیو۔ ایہہ ویڈیو میں ایس واسطے بنائی آ کیونکہ ایہہ میسج سانوں وی آیا۔ جیہڑے پرانے یوٹیوبر آ، جیہڑے یوٹیوب نوں سمجھدے، اوہناں نوں تاں پتہ ہیگا کہ ایہہ کی ہویا آ تے کیویں ہویا آ۔ ایس واسطے اوہناں نے تاں معافی وی منگی آ یوٹیوب کولوں۔ غلطی نال اوہ دیکھدے ہوئے، ریویو کردے ہوئے بہت سارے، بہت تعداد دے وچ، تھوڑے نہیں، بہت سارے یوٹیوب دے چینل جیہڑے آ اوہ ڈیلیٹ ہو گئے سی تے اوہ دوبارہ ہن ریکور ہو رہے آ، واپس آ رہے آ۔ ایس واسطے مہربانی کر کے کوئی ایہو جیہی ویہو جیہی گل نہ سوچیا کرو تے بلکہ ایہدے اتے تھوڑا جیہا ٹائم دیا کرو۔ اگر ایہو جیہا میسج آ وی جاندا، تہاڈے کول اپیل دا آپشن وی موجود ہوندا، تسیں اپیل وی کر سکدے آ جے کوئی بہتی وڈی غلطی ہو گئی ہووے۔ امید آ کہ تہانوں میری ویڈیو ایہہ چنگی لگی ہونی آ۔ جے ویڈیو ایہہ چنگی لگی ہووے، ایہنوں اگے شیئر کریو وی بہت سارے یوٹیوبراں دا ایہدے نال فائدہ ہو سکدا آ تے فائدے دی گل نوں اگے شیئر کرنا چاہیدا۔ ایس واسطے ہن مینوں دے دیو اجازت۔ لو you ہو گیا سارے ویراں نوں، رب راکھا۔